یہ کہہ دینا ہے ہی کوئی نہیں، یہ بالکل غلط بات۔ اگے ہوں آیات کریمہ جڑیاں یہاں دے بارے بات اکھاں دے انے جڑے اسی بہت بہنے ہیں کہ بازاراں ٹھوکراں کھاندے پھردے تو انہاں دی حالت تے افسوس کردے ہیں، رب نے انہاں نوں یار اکھاں دی روشنی نہیں دتی، بڑی وڈی ازمائش اور اکھاں والےاں لئی سمجھو عبرت دا سامان ہی آ بے رب تانوں بھی اِداں دا بنا دیندا پھر کی بندا۔ بڑی نصیحت ہے، بڑی پتے دی گل ہے۔ اسے پروں حضرت سیدنا مسیح علیہ السلام نوں جدوں لوگوں نے پوچھا کہ عیسیٰ علیہ السلام یہ جڑے ماں دے پیٹ سے بچے پیدا ہوندے ہیں، سوال تو یہو جہے پیدا ہوندے نا کہ اللہ ایڈا عادل ہے، رحیم ہے، منصف ہے، یہ کی انہاں بچوں نے قصور کیتا بھی انہاں نوں دھکے کھان لی دنیا پیدا کر دے۔ عیسیٰ علیہ السلام جڑا تھا نبی صرف ایک گل سمجھا سکتا سی، آپ نے کیا بندے ہو خدا دیو، یہاں واسطے واقعی بڑی ازمائش ہے، بڑی تکلیف ہے، بیچارے زندگی مشکل ہی گزارن گے، مگر یہ ذریعے اللہ تعالیٰ ایک بہت بڑا کام لے رہا جڑا یہاں تو بغیر نہیں سی ہو سکتا۔ یہ جڑے ناقص الخلقت لوگ پیدا ہوندے یہ جے کمزور، آپ نے فرمایا نہ یہاں دے ماں باپ دے کسے جرم دی سزا ہے، نہ یہاں دا کوئی قصور ہے، کنا بلیغ فکرہ فرمایا دل چتر جان والا تاکہ آنکھوں والوں کو سجائی دے، جنہوں نے اکھاں صحیح ملیاں نا وہ ویکھ کے ہی سجدے دے جان۔ ایداں دا رب پیدا کردا پھر کی اثر ہوندا، جڑا میں ہن کردے پھر کی انجام ہوندا پھر۔ اس تو سمجھو ایک سرکاری معلم اور استاد ہے جڑے گلیاں ڈک کے مینوں تانوں سمجھاؤندے، سرما اکھاں پاؤندے، بندہ بن جا تے اللہ دے سامنے چک کے رہے، ورنہ اللہ تعالیٰ یہ تصویراں بناونا بھی جان۔ مگر انہاں آیتاں چ اللہ پاک نے کچھ ہور انیاں دی گل کیتی جڑے جنہاں نے دنیا بھری ہے اور انہوں یہ پتہ بھی نہیں لگتا بھی اسی انے، اکھاں دے انیاں نوں ہر کوئی پہچاندا ہے، یہ دل دے انے جڑے نے انہا لا تعمل ابصار، اللہ آندا انہاں دی اکھاں نہیں انیاں ہوندیاں ولیکن تعمل قلوب التی فی الصدور، سینیاں جڑے دل نا یہ انے ہوئے، وہ پڑھے آ لکھے آ ڈگریاں بڑے بڑے دولت مند آ حکومتاں دے عہدیاں تے مگر دل دے انے، بالکل انہاں دی بصیرت جڑی کور ہو چکی ہے۔ اس تے علامہ اقبال رحمۃ اللہ نے دعا کیتی بڑے دردنا، سانوں ہدایت کیتی دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں ہے، یہ جڑا اکھاں دا نور ہے یہ تو کوئی بھی نہیں ہے، نہ بھی ہوئے تو کوئی گل نہیں، دل دی اکھاں جڑیاں وہ زندہ رہنیاں چاہیے۔ دل دا نور بجھ گیا تو بندے نوں ساری عمر یہ نہیں پتہ لگتا بھی کتھوں آیا کیوں آیا جانا کدھر ہے۔ اینا پڑھ لکھ کے دنیا دا بدترین جاہل ہے نابینا۔ اس تو قرآن مجید نے اس موقع تے فرمایا افمن یعلم انما انزل الیک من ربک الحق کمن هو اعمی، اس دنیا چ گروہ انیاں دا رہ رہا، انہاں کو ڈگریاں بھی ہیں، بڑے بڑے دانشور ہے، مگر لعنت پہ جو انہاں دے علم تے وہ انے، انہاں نوں نہ اپنا بناؤن والا لبا، نہ اپنی زندگی دے مقصد دا پتہ لگا، کھیل تماشے کرو مر جاؤ، پتہ تے مرن تو بعد لگنا نا تسی کیوں آئے سے اس دنیا۔ فرمایا جڑے انے ہیں انہاں دے برابر وہ بندے ہو سکتے ہیں جڑے اس گل تے یقین رکھ دے کہ جڑا تیرے رب نے تیرے تے اتارا حق ہے، انہاں نوں قرآن دا پتہ لگ گیا، اے انہاں دے دلاں سما گیا، ایمان لے آندا انہوں نے کہ جو قرآن کہہ رہا حق۔ فرمایا ایک پاسے وہ سجاکھے ہے، دوجے پاسے انے پرے آ جہان، کوئی نماز نہیں پڑھ رہا، کوئی زکوٰۃ نہیں دے رہا، کوئی لٹن رہا، کوئی ظلم کرن رہا، یہ سب نابینے لوگ، یہ دوسرے انیاں تو 1000 درجہ بدتر ہے۔ انہاں دی دنیاوی مصیبت ہے اور وہ دے بدلے چ اللہ دے رسول نے ضمانت دیتی ہے بے قیامت دن حساب تو پہلا اللہ کو آؤ لولے لنگڑے، پہلا اپنا مکاؤ حساب، دنیا جڑے تسی دکھی رہے تو ایگزام نہ لو، کدے نہ خوش ہوندے جے، پہلا تہاڈا تسی میری ڈیوٹی دیندے سی بھی انہاں چنگیاں بھلیاں نوں سمجھاؤ بے رب دے اگے نمنا چاہیے، ایک درس دیندے پھر رہی مگر پہلا وہ معاوضہ لو۔ مگر یہ جڑے دل دے انے ہیں جنہاں نے ساری عمر سب کچھ کر کرا کے نہ رب پہچانیا نہ مخلوق نہ اچھا سلوک کیتا، اللہ پاک فرماؤندا یہ برابر ہو سکتے؟ کیڑا انصاف انہاں دونوں برابر کروں گا؟ ایک قرآن نوں سچ مندے ہیں یہ تے چلدے ہیں، انہاں دا اگے بیان بھی آ جانا وہ کردے کی تیناں انیاں دا بھی آ جانا، انہاں دا طرز عمل دو بالکل اللہ تعالیٰ نے فرمایا آسمان دے سورج وانگوں دن رات دا فرق نظر آਉਂدا، اس تو انہاں دونوں دا حشر ایک نہیں ہو سکتا، کدی نہیں بھی دونوں مٹی مل جان تے انہاں دا کچھ بھی نہ نتیجہ نہیں، یہ ہونا نہیں۔